نہ او رب نہ رب دا حصہ ہے او قرآن مکا دیتا قصہ ہے نہ او رب نہ رب دا حصہ ہے لم یلد ولم یولد قرآن مکا دیتا قصہ ہے نہ او رب نہ رب دا حصہ ہے پاویں نوری نہیں پر نوریاں تے سرداریاں ساڈے پیر دیاں آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں او جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چند نو چیر دیاں او میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا انہوں خیر البشر پکاری دا واہ صفتاں بدر منیر دیاں آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں اب میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے دعوت دیتا ہوں محترم محتشم صاحب کو کہ وہ آئیں اور آپ صلی اللہ علیہ وسلم کی مدح میں نعت سنائیں محترم محتشم صاحب رحمۃ اللہ وبرکاتہ۔ اے پیر میرا نبیاں دا امام بن گیا، اے پیر میرا نبیاں دا امام بن گیا، اس دی زبان چو میرے لئی قرآن بن گیا، سونا جدوں سی آیا شجران سر جھکایا، پتھران کلمہ گایا، کتے تھمانو روایا، چن توڑ کے وکھایا، بوٹے شرک والے وڈ کے توحید جنڈے گڈ کے وچ صبغت اللہ چھڑ کے، آقا جو کیتا میرے لئی، آقا جو کیتا میرے لئی انعام بن گیا، اے پیر میرا نبیاں دا امام بن گیا، اس دی زبان چو میرے لئی قرآن بن گیا، جد اور دیسی کمبل رب آکھے یا مزمل، آقا جو رکھ دے چدر رب آکھے یا مدثر، سونا کملی والا آیا رب شرک نو مٹایا، دنیا ساری دے ستے نصیباں نو جگایا، دیوانہ اس نبی دا، دیوانہ اس نبی دا جہان بن گیا، اے پیر میرا نبیاں دا امام بن گیا، اس دی زبان چو میرے لئی قرآن بن گیا، موسیٰ دیواری آئی جگہ تور والی آئی، تورات پھر عطائی سونے دیواری آئی، مکی دیواری آئی مدنی دیواری آئی، نبیاں دیاں کی تاراں اتھے کر دے انتظاراں، امامت خدا عطائی اتھے نماز پڑھائی، پھر کول رب بلایا تحفہ نماز عطایا، پھر ویکھ سونا اللہ دا، پھر ویکھ سونا اللہ دا مہمان بن گیا، اے پیر میرا نبیاں دا امام بن گیا، اس دی زبان چو میرے لئی قرآن بن گیا،
آقا دا ایک بلال ہے کیسا با کمال ماراں تے ماراں کھاوے ایک کلے نو بلاوے صدیق عمر غنی دا کیسا ہے شان علی دا دنیا جنہاں نے واری اس دی غلامی نالو کوئی شے نہیں لگ دی پیاری ہر ساتھی اس نبی دا ہر ساتھی اس نبی دا گلستان بن گیا اے پیر میرا نبیاں دا امام بن گیا اس دی زبان چو میرے لئی قرآن بن گیا السلام علیکم نہ او رب نہ رب دا حصہ ہے او قرآن مکا دیتا قصہ ہے نہ او رب نہ رب دا حصہ ہے لم یلد ولم یولد قرآن مکا دیتا قصہ ہے نہ او رب نہ رب دا حصہ ہے پاویں نوری نہیں پر نوریاں تے سرداریاں ساڈے پیر دیاں آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں او جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چن نو چیر دیاں او میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا انہوں خیر البشر پکاری دا واہ صفتاں بدر منیر دیاں آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں